او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میں راکھاں اپنی آن دا۔ السلام علیکم دوستو، welcome to Punjabi شوق۔ تہاڈا ویر ڈاکٹر ارسلان حاضر اج دی اک نویں ویڈیو لے کے۔ تے دوستو، اج دی ویڈیو دے وچ تسی ویکھو گے کہ اپنا تہانوں چیک کروانا ہے بولی فیمیل، تقریباً کوئی 6 کو ماہ دی فیمیل ہیگی آ۔ تہانوں یاد ہووے دوستاں نوں، دیکھن والیاں نوں، جے کوئی نویں آئے تاں اوہناں نہیں پتا ہونا، میں پچھلی تاں کافی اک ویڈیوز پہلے وی ذکر کیتا سیگا کہ اپنے کول اک میجر خادم والی بلڈ لائن دا نا پیئر پیا وا۔ اوہ پیئر تے سیل ہو گیا سی۔ بہرحال ایہہ فیمیل جیہڑی ہیگی نا اپنے کول ای اے کہہ لو، تے ایہدے وچوں اک فیمیل رکھی سیگی لٹر دے وچوں۔ تہانوں ماں وی ایہدی نال دکھانا واں تے علیحدہ فیمیل دی ویڈیو وی تسی نال چیک کرو گے، ٹھیک اے۔ ایہدی ہی بیٹی آ تے جیہڑا کتا ایہدے تے کراس ہویا سیگا، اوہ ایس دفعہ لڑنا سیگا تے میرے خیال میچ کینسل ہو گیا سیگا جیہڑے آ پچھلے دناں دے وچ نا۔ ایہہ وائٹ کلر دا کتا وا تے بلیک ڈب نیں۔ ایہناں دے کراس دی ویڈیو وی ساڈے کول موجود سیگی۔ بہرحال ایہہ کہ میرا خیال اے کہ میرے کول ڈیلیٹ ہو گئی اے ویڈیو۔ بہرحال کنفرم اے، انشاءاللہ اوہی چیز ہوئے گی۔ میجر خادم والے کتے دے وچوں بلڈ اوہدا تریا آ رہیا باپ والی سائیڈ توں تے بلوچاں والی سائیڈ توں جیہڑا ہیگا ایہدی ماں the blood ہیگا۔ 30 انچ ایہدی جیہڑی ہیگی آ ماں the height آ تے 30 توں 32 انچ جے باپ the height آ۔ باقی مزید تسی فیمیل دیکھ کے کوالٹی تہانوں پتا چل گیا ہونا وا۔ ینگ آ بالکل، جے کوئی دوست بریڈنگ واسطے لینا چاہوے یا شوق کرن واسطے، دوناں پاسوں ایہدا بلڈ بہت اچھا ہیگا۔ اگر تسی فیمیل the quality تسی چیک کر لینی اے، شوق نال رکھو گے فیر وی ٹھیک اے، جے بریڈنگ کروانی تے فیر تے زبردست ہیگی، کیونکہ دوناں سائیڈ توں مدر فادر جیہڑا بلڈ ہیگا نا بہت اچھا ہیگا۔ تے فیمیل تسی چیک کرو، جس دوست نے لینی ہووے، پرائس میں تہانوں دس دیندا، ٹھیک اے دوستو۔ 60,000 روپے دی ایہی فیمیل ملنی اے تہانوں، علاوہ کارگو توں۔ کارگو دا مطلب ایہہ اے کہ جے تسی تہانوں جتھے وی پہنچانی اے، بس دے ذریعے یا ایہنوں کار دے ذریعے، جس طرح پہنچانا، جنے وی چارجز ہونے آ تہاڈے سٹی دے، اوتھوں لے کے پہنچان تک، اوہ تہاڈے ہونے جناب، ٹھیک اے۔ اوہ میں تہانوں تاں دسدا ہوندا کہ بعض والے لوکی کہندے کہ سانوں ایہدے وچ ای کارگو دیو، تے اس طرح نہیں ہوندا۔ اسی کوئی اپنا بجٹ ویکھ کے وی اپنا، تہانوں پتا ہیگا کہ منافع دیکھ کے فیر تہانوں دسنا ہوندا۔ چیز انشاءاللہ ایہی ہوگی، تہانوں پتا کہ تہاڈے ویر نے کدی کسے نال الحمدللہ دو نمبری نہیں کیتی۔ ایہی چیز ملے گی جو تہانوں دکھاواں گا، ٹھیک اے۔ نمبر تہانوں دسدا اپنا، 03015014241۔ تسی دیکھو دوستو اپنا فیمیل 60,000 روپے دی ملے گی، چیک کرو تے باقی فیر ویڈیو دے اینڈ تے تہانوں فیر ملدے آں۔ 11ویں مہینے 28 تاریخ۔ بلو۔ پورا بلو۔ اے۔ بلو۔ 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 پورا بلو۔ پورا بلو۔ جی تے دوستو، سجنو، دیویو تے مترو، ٹھیک اے، ویکھ لئی جی تسی فیمیل چیک کر لئی اے، ٹھیک اے۔ جیہڑی فیمیل تسی دیکھی ہیگی اے، انشاءاللہ جے کوئی دوست رابطہ کرے گا تے ایہی اوہنوں پہنچاواں گے، ٹھیک اے۔ نمبر میرا نیچے سکرین تے چل رہیا ہوندا وا، 03015014241، 0301 501 4241، ٹھیک اے۔ فیصل آباد لوکیشن ہیگی اپنی، کارگو آل اوور پاکستان ہوئے گی، کارگو چارجز ساڈے ہون گے۔ جو چیز دکھائی الحمدللہ اوہی پہنچاواں گے۔ بے جھجک ہو کے رابطہ کرو۔ نمبر جیہڑا نیچے سکرین تے چل رہیا ہوندا نا میرا، ایہی نمبر میرا واٹس ایپ تے اے تے موبائل نمبر وی ایہی اے۔ پاکستان دے کسے وی شہر چ تسی میرے نال رابطہ کرو گے اور بولی توں ہٹ کے وی تسی کوئی وی بریڈ لینا چاہندے ہو دوستو، تے تسی انشاءاللہ فون کرو، اچھے طریقے نال تہانوں گائیڈ کراں گا، تہانوں تہاڈے بجٹ دے مطابق دساں گا کہ چیز اویلیبل ہو سکدی اے کہ نہیں، اور جو چیز دواں گا، جیہڑی دکھا کے دواں گا، انشاءاللہ اوہی تہانوں پہنچا کے دواں گا۔ کسے قسم دی کوئی دو نمبری نہیں ہوئے گی۔ جنا گڑ تسی پاؤنا، اونا ہی مٹھا ہونا وا۔ بہت سارے لوک اس طرح ہوندے آ، لالچ کردے آ، دائیں بائیں چل جاندے آ۔ بہت سارے، مطلب، میں دیکھیا ہیگا کہ بندے جیہڑے ہیگے آ، تہانوں پتا ہی اے، جتھے اک نمبر بندہ کم کرے، دو نمبر بندے وی کم کردے آ۔ کیونکہ میں ریٹ دتا تہانوں آخر 45,000، 50,000، 60,000، تسی اوہی چیز کہنا جی مینوں 20,000 چ لبھ جاوے، اوہ تہانوں دکھانی کسے نے ہور، بھیجنی کسے نے ہور، اس کر کے بندہ پھس جاندا ہیگا۔ جدوں شوق کرو، نہیں پیسے ہیگے، نہ کرو، ٹھیک آ، کوئی مجبوری نہیں، کوئی بندہ بھکھا نہیں مردا ایہناں توں بغیر۔ تسی شوق اودوں کرو جدوں تسی شوق کرن دے مطابق پہنچ جاوو۔ یعنی اونا بجٹ تہاڈے کول ہووے کہ تسیں جانور خرید سکو۔ کیوں؟ کل نوں تسیں اوہدے تے خرچہ کرنا، بچے نوں پال کے تسیں وڈا کرنا یا اوہدے کولوں بریڈ لینی، بریڈ وی تہاڈی ایداں دی ہووے۔ دیکھو، اسیں بچے سیل کری دے آ، ساڈے یقین کرو کتی سوندی نہیں ہیگی، سانوں ڈیمانڈ پہلے ہوندی اے۔ ایہدی ماں وی تسیں دیکھ لئی ویڈیو دے وچ، ساڈے ایس طرح بچے ٹکٹار ویکھ کے اسیں آپ رکھی سیگی۔ کیوں؟ وجہ کی اے؟ ساڈی کوئی فیمیل وی اچھی آ، میل وی اسیں اچھا دیکھ کے تسلی والا جیہڑا کراس کروائی دا وا کہ کل نوں سانوں بچے سیل کرن چ کوئی مشکل نہ ہووے، لوک پہلے ڈیمانڈ کردے آ۔ تسیں وی ایہہ چیز کرو، شوق ہمیشہ اچھی چیز توں کرو، اچھی چیز رکھو، اوہنوں اگے لے کے چلو۔ چاہے تسیں کسے وی میدان چ جاندے ہو، لڑائی دے یا کسے ڈاگ شو دے اندر جاندے ہو، تہاڈے کول کوالٹی ہوئے گی، انشاءاللہ لوک تہاڈے کول چل کے آن گے، تہانوں ریکویسٹ کرن گے کہ بھائی جان، سانوں ایہدی بریڈ دیو، سانوں ایہدے بچے دیو۔ ایہدے نال تہانوں وی فائدہ ہوئے گا اور جیہڑی نسل تسیں رکھی ہوئی اے، انشاءاللہ تہاڈی اوہ وی اگے ودھے گی۔ تے دوستو، اجازت دیو، فیمیل تسیں چیک کر لئی، جے کسے دوست نے لینی ہووے تاں رابطہ کر سکدے ہو، ٹھیک اے۔ تے باقی انشاءاللہ فیر ایس طرح نویں انٹرسٹنگ ویڈیو ملدیاں رہیا کرن گیاں تہانوں، تے مختلف بریڈ دے انشاءاللہ ویڈیو بنایا کراں گے۔ تہانوں دوستاں نوں جیہڑی معلومات ہوئی، جنے توں زیادہ توں زیادہ اکٹھی کیتی، جنا نالج میرے کول آ، جنا دوستاں دے کول آ، انشاءاللہ تہانوں شیئر کراں گے اور تہانوں پنجابی شوق توں فائدہ ہوئے گا۔ تو سانوں دیو اجازت، اپنی دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔